ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا حق مندا نہیں جڑا ہے درنوں او ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشرج دین تے نہیں آیا جے سچ مشکوک صدیق دائے پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے سانو عصر دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی اللہ تعالیٰ ساڑی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اجدہ تبلیغی اصلاحی مختصر درس قرآن تھوڑی اس مسجد دے اندر ترجمہ کلاس حاجی محمد حنیف صاحب اور انہاں دے شاگرد طلباء انہاں دی محنت کوشش کا وجدہ نتیجہ ترجمے دا 13واں پارہ مکمل ہوا ہے۔ اللہ تعالیٰ
حائی صاحب دی اور انہاں دے طلباء دی ایک کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ مسجد دی انتظامیہ، امام، خطیب، منتظمین، معاونین، برادر محترم مبلغ اسلام حضرت مولانا حافظ عبدالرحمن جوہر صاحب حافظہ اللہ، انہاں دے رفقاء احباب جماعت، اللہ سب دیاں محنتاں، کوشاں، کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن پاک نو اسی شفا اور رحمت بڑھا کے مومنہ واسطے نازل کیتا ہے، اور پوری امت واسطے باعث رحمت بھی ہے، باعث راحت بھی ہے اور باعث شفا بھی ہے۔ قرآن پاک نو سمجھنا نہایت ہی ضروری ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک نے ارشاد فرمایا افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالھا، کیا تسی قرآن پاک نو سمجھتے نہیں یا تواڈے دلاں تے تاڑے لگے ہوئے نے؟ اے قرآن پاک دی آیا مبارکہ اس بات دی دلیل ہے قرآن پاک نو سمجھنا نہایت ہی ضروری ہے۔ اللہ تعالیٰ سانو قرآن پاک نو با ترجمہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ ہر مسلمان نو اپنے بچیاں نو، اپنیاں بیٹیاں نو، اپنے بیٹیاں نو، اپنے گھر والیاں نو کسے بھی عمر دے حصے دے اندر قرآن پاک بھی پڑھنا چاہیے تے ترجمہ بھی سیکھنا چاہیے۔ اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میں قرآن پاک دے 22ویں پارے سورہ احزاب 22ویں پارے دا پہلا صفحہ ایک چھوٹی جی آیا مبارکہ تساں احباب دے سامنے قرآن پاک دی آیت دا پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ میں انشاءاللہ اے دے تو پچھلی ایک آیت اور اے آیت تواڈے سامنے پیش کرانگا، اور انشاءاللہ امید ہے اے دو آیتاں دا ترجمہ سنن تو بعد تواڈا ذوق تازہ ہوئے گا اور تسی خود بھی ترجمہ پڑھو گے، بچیاں نو بھی ترجمہ پڑھاؤ گے۔ قرآن پاک دے الف لام میم تو لے کے والناس تک اللہ دی قسم جتنا بندہ اے دے اندر کھب کر کے، اے دے اندر جناب مگن ہو کر کے انو پڑھ دے، اتنا دل نو سرور آندے، اتنا دل نو قرار آندے، اتنا دل نو اطمینان آندے، کیونکہ دنیا دی کسے چیز دے اندر لذت نہیں، دنیا دی کسے چیز دے اندر مٹھاس نہیں، دنیا دی کسے چیز دے اندر محبت نہیں جتنی محبت اور مٹھاس اور چاشنی اللہ دے قرآن دے اندر ہے، کیونکہ قرآن اللہ تعالیٰ دا ذکر ہے، قرآن پاک اللہ دا۔ دوسرے نمبر تے انج کہہ لو جڑا بندہ قرآن پاک پڑھ دے اللہ تعالیٰ نال گلاں کر دے، اللہ قرآن ساڈے نال گلاں کر دے، اے رب دی کتاب ہے۔ توجہ کرنا بڑے پیار نال قرآن پاک سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ، میں انہاں دو آیتاں دا انتخاب اس واسطے کیتا ہے، محرم الحرام دا مہینہ ہے، اہل حدیث کہندے نے اسی اہل بیت والے، دیوبندی کہندے نے اسی اہل بیت والے، بریلوی کہندے نے اسی اہل بیت والے، اہل تشیع کہندے نے اسی اہل بیت والے۔ ہن اے جڑیاں میں دو آیتاں تواڈے سامنے پڑھن لگا واں، اے اہل بیت دی شان دے اندر نے، انہاں دی تربیت دے اندر نے۔ اگر ساڈا عمل انہاں آیات دے مطابق ہے پھر تے اسی واقعی اہل بیت والے ہاں، تے اگر ساڈا عمل انہاں آیتاں دے نال نہیں ملدا، پاویں وہابی ہے، پاویں دیوبندی ہے، پاویں بریلوی ہے، پاویں شیعہ، او دے دعوے او دے نعرے خالی نے، حقیقتاً محبت نہیں کردا۔ لو قرآن پاک سماعت فرماؤ۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا۔
اللہ ترجمہ سماعت فرمانا اللہ فرماندے نے اے نبی دے گھر والیو اے نبی دے اگلے بیت وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے آپ نو اپنے گھران دے اندر رکھنے اپنے آپ نو اپنے گھران دے اندر قرار بچانے بازاران دے اندر دور جاہلیت دی طرح بڑاؤ سنگار کر کے نہیں نکلنا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ جویں دور جاہلیت دے اندر عورتاں بازاراں دے اندر بے پردہ نکلیا کر دیاں عورتاں مرداں دے نال مل کر کے برابر چلیا کر دیاں جویں اج عورت نعرہ لگاندی پئی ہے میں مرد دے شانہ بشانہ چلنا چاہنیاں اللہ اللہ قرآن پاک نے اس بات دی نفی فرمائی تے تربیت دا آغاز کائنات دے رب نے نبی پاک علیہ السلام دے گھرانے تو کی توجہ میری طرف کرنا علماء بیٹھے نے انہاں دی موجودگی دے اندر گل کرنا چاہنا امت دیاں جتنیاں عورتاں نے ساریاں عورتاں تو افضل نبی پاک دے گھر والیاں نبی پاک دیاں بیویاں نبی پاک دیاں بیٹیاں انہاں نبی پاک دیاں بیویاں نو اللہ فرماندے نے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ زمانہ جاہلیت دی طرح مرداں دے نال رل مل کے بازار دے اندر نہیں چلنا اختلاط نہیں کرنا بلکہ پرہیز کرنا ہے اللہ نبی پاک علیہ السلام دے سینہ پاک تو تنوالا قرآن نبی دے گھر والیاں دی تربیت اگے اللہ فرماندے نے پہلا کام کرنے اپنے گھران دے اندر رہنے جے با امر مجبوری باہر نکلنا پے پھر مرداں تو ذرا ہٹ کے چلنے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ تے تیسرا کام فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ نماز پڑھنی ہے وَآتِينَ الزَّكَاةَ زکوٰۃ ادا کرنی ہے وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ تے رسول دیاں فرما برداریاں کرنیاں نے میں تصوراتی دنیا دے اندر کائنات دے رب کو سوال کیتا اللہ سونیاں انیاں پابندیاں لاندے بیٹھے اس طرح دیاں تربیتاں کر دے بیٹھے گھران دے اندر رہن نال کی ملدا ہے اللہ اپنے آپ نو مرداں تو الگ کر کے عورتاں نو کی ملدا ہے نماز پڑھن دے نال کی ملدا ہے زکات ادا کرن دے نال کی ملدا ہے اللہ تے دے رسول دیاں فرما برداریاں دے نال نبی دے گھر والیاں نو کی ملنے اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اے جڑے کم تسی اپناؤ گیاں اللہ توانو لغویات تو دور کر دے گا تواڈے قریب گناہ نہیں آن گے لغویات تواڈے قریب نہیں آئے گی بلکہ اللہ توانو تطہیر دی چادر عطا کر دے گا اور میں تواڈے سامنے قرآن پاک دی ایک آیت دا ترجمہ کیتا سب تو پہلا عورت نو گھر دے اندر رہنا چاہیے دوسرے نمبر تے با امر مجبوری بازار دے اندر نکلنا پے مرداں تو ذرا ہٹ کے چلنا چاہیے تیسرے نمبر تے نماز پڑھنی چاہیے چوتھے نمبر تے زکات ادا کرنی چاہیے پنجویں نمبر تے اللہ تے رسول دی فرما برداری کرنی چاہیے اور ماشاءاللہ وہابی بھی بیٹھے ہو دیوبندی بھی بیٹھے ہو بریلوی بھی بیٹھے ہو اسی بھیناں والے اسی ماواں والے اسی بیٹیاں والے ساڈے گھر دے اندر بھی بیویاں موجود نے کیا ساڈے گھر دے اندر ایسا کردار موجود ہے اگر موجود ہے تے پھر اہل بیت نو منن والے جے اگر ایسا کردار موجود نہیں پھر خالی دعوے نے محبت دا حق نہیں ادا کر سکیا ویسے تے گھر بندہ کہندا اہل بیت ساڈے اہل بیت ساڈے اہل بیت اے تے گل میں بھی کہنا وا کہ پنج تن بھی مارے گئے سب تن بھی مارے گئے
گاڑ کے کو سبحان اللہ، سجا چوکے کو سبحان اللہ۔ پنڈ تن بھی گمارے گئے، سب تن بھی گمارے گئے، سب آل صحاب نبی اللہ کے پیارے گئے۔ پنڈ تن بھی گمارے گئے، سب تن بھی گمارے گئے، سب آل صحاب نبی اللہ کے پیارے گئے۔ ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، وہ نجم غدایت گئے، ابو ذر ہو یا ابو سفیان، میں کیوں نہ پیار کروں، میں کیوں نہ پیار کروں، آقا نے سنوارے گئے۔ میں کیوں نہ پیار، ہاں کیوں نہ میں پیار کروں، آقا نے سنوارے گئے، سب آل صحاب نبی اللہ کے پیارے گئے۔ اللہ اللہ اہل بیت دیاں زندگیاں دا پیغام قرآن پاک دے اندر اللہ تے اللہ تعالی نے دوسری آیت دے اندر فرمایا وَذْكُرْنَا مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آیات اللہ والحکمہ۔ فرمایا تواڈے کرام دے اندر جیڑیاں حکمت دیاں گلاں پڑھیاں جاندیاں نے، قرآن دیاں ایتاں پڑھیاں جاندیاں نے، نبی دیو گھر والیوں تسی انہاں نوں یاد کرنا ہے، تسی انہاں نوں یاد کرنا ہے۔ ان اللہ کان لطیفا خبیرا، بے شک اللہ تعالی جانن والے تے خبر رکھن والے کائنات دے لوگو۔ ہن دو ایتاں میں تواڈے سامنے پڑھ چکیا، یہ دے اندر نبی پاک دے اہل بیت دا تذکرہ، اور نبی پاک دے اہل بیت نے اللہ دی قسم دوواں ایتاں تے عمل کر کے وکھایا۔ حضرت اماں خدیجہ دی گل کریے، اماں حفصہ دی گل کریے، حضرت عائشہ دی گل کریے، حضرت ام حبیبہ دی گل کریے، ہر نبی پاک دی بیوی انہاں ایتاں تے عمل کر دی نظر آندی ہے۔ نبی پاک دیاں بیٹیاں انہاں تے ایتاں تے عمل کر دیاں نظر آندیاں نے۔ بس ایک مثال دے کے گل ختم کرانگا۔ رحمت کائنات علیہ السلام نو اللہ تعالیٰ نے چار بیٹیاں عطا کی دیاں۔ کنیاں بیٹیاں؟ چار بیٹیاں۔ ایک بیٹی دی تربیت پوری نسل دی تربیت ہویا کر دیے۔ میرے محمد پاک نے اپنیاں دھیاں دی تربیت کر کے امت نو پیغام دیتا ہے، بیٹیاں دی تربیت کر دے وہ گے تے نسلاں سور جان گیاں۔ اللہ او بیٹی دی تربیت کوئے کار کے اندر حسین پیدا ہوئے، کربلا دی دھرتی تے کٹ جان دے، لیکن بے صبری دا مظاہرہ نہیں کردہ، کیونکہ میرے پیغمبر دے کولوں حضرت فاطمہ نے صبر دی تربیت سکھی ہے، میرے پیغمبر دے کولوں حضرت فاطمہ نے قرآن دی تعلیم سکھی ہے۔ ابن خبام دی روایت ہے، میرے توڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیٹی این کر کے گھر دے اندر چل دی پھر دیئے تے قرآن پڑھ دی پھر دیئے، کھانا تیار کر دیاں نے سٹی دا فاطمہ تے قرآن دیاں تلاوتاں کر دیاں نے، بچیاں نو جناب سلام دیاں نے تے قرآن پاک دیاں تلاوتاں کر دیاں نے، اٹھ دیاں نبی پاک دی بیٹی قرآن پڑھے، بیٹھیاں نبی پاک دی بیٹی قرآن پڑھے، چل دیاں نبی پاک دی بیٹی قرآن پڑھے۔ اللہ دی قسم میں اکثر کیا کرنا وا ایک وجہ حضرت فاطمہ دے گھر کے اندر کئی دن کھانا نہیں سی پکدا، لیکن سجیدہ فاطمہ نے کدی نہ حضرت علی دا شکوہ کیتا، نہ لڑائی کر کے اپنے بابے محمد دے گھر دے اندر گئیاں۔ وجہ کیے انہاں نبی پاک کو تربیت حاصل کیتی ہے، انہاں قرآن پڑھے آئے تے قرآن دے اندر لکھی آئے وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولًا۔
اللہ تے دے رسول دی فرما برداری تے اوکھے ویلے مسلمان دا کردار اللہ دا حکم کیے، میرے پیغمبر دا حکم کیے، الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اے کردار، ایسے کردار کے اندر حسین پڑھیا، اللہ کی قسم حسین نے قرآن پاک پڑھیا، حضرت حسین نے قرآن پاک سکھیا، حضرت حسین نے قرآن پاک دا ترجمہ یاد کیتا، حضرت حسین نے قرآن پاک نو اللہ کی قسم دل لگا کے پڑھیا۔ پھر ہویا کیے، میرا حسین کربلا دی دھرتی تے پہنچیا، کوفیاں بے وفاواں بے وفائیاں دیاں بغاواں کر دیتیاں، پانیاں تے پیرے لگا دیتے، کھانے تے پابندیاں لگا دیتیاں۔ سارے لوگ میرے حسین دے دشمن نے اپنے چچیاں دے بیٹیاں دے نال، اپنے بھتیجیاں دے نال، اپنے بیٹیاں دے نال، چند مستورات دے نال میرے حسین نے کربلا دی دھرتی تے خیمے لگا دیتے نے۔ پیاس لگی، حسین نے صبر دا دامن چھڑیا، گاڑ کے بولو، پیاس لگی، حسین نے صبر دا دامن نہیں چھڑیا۔ کیوں؟ وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آیَاتِ اللَّهِ وَالْحِکْمَةِ۔ رب دا حکم سی، رب دا حکم سی نبی دے گھر والیو، اے جڑیاں ایتاں تانوں سنائیاں جا رہیاں نے، انہاں نوں یاد رکھنا، انہاں نوں بھلانا نہیں، صبر دا دامن نہیں چھڑنا۔ حضرت حسین تے پانی دیاں پابندیاں لگیاں، صبر دا دامن نہیں چھڑیا۔ ذرا دل تھامیے، میں چند منٹاں دے اندر بات سمیٹنا چاہنا ہاں۔ حضرت حسین دے سامنے حضرت حسین دے چچا داد بھائیاں نو شہید کر دیتا گیا، میرے حسین نے صبر دا دامن نہیں چھڑیا۔ حضرت حسین دے سامنے حضرت حسین دے بھتیجیاں نو شہید کر دیتا گیا، میرے حسین نے صبر دا دامن نہیں چھڑیا۔ حضرت حسین دے سامنے اینے کر کے بیٹے علی اکبر دا لاشا پیا گئے تے بتیجے قاسم بن خسم دا لاشا اٹھا کر کے حضرت حسین نے اپنے بیٹے تے نال آ کر کے لٹا دیتے۔ دو جوان پتران دیاں لاشاں سامنے، وہ بتیجے بھی تے بیٹے ہویا کر دینے، جوان بیٹیاں دیاں لاشاں سامنے خیمے دندر خواتین نے ویکھیا، رون دیاں آوازاں آئیاں نا۔ میرا حسین خیمے دندر گئے تے بول کر کے کہندے نے، صبرن صبرن یا اہل بیتی، صبرن یا ابن عمومتی، او میرے گھر والیو صبر کرو، میرے چچیاں دی اولاد صبر کرو۔ میرے حسین نے پتر شہید کروا کے بھی صبر دا دامن نہیں چھڑیا۔ اگلی گل ذرا دل تھام کے سماعت فرمانا، حضرت حسین نے ویکھیا میرا معصوم علی اصغر پیاس دی وجہ کر کے تڑپ دا پیائے، اینج اٹھائے، اینا بدبخت لانتی کوفیاں دے سامنے پیش کیتا۔ 6 مہینے آندہ علی اصغر پیاس دی وجہ کر کے بلکدا پے۔ حضرت حسین کہندے نو، ظالمو تہاڈیاں دشمنیاں ہون گیاں تے میرے نال ہون گیاں، اس معصوم دا کی قصور ہے؟ اے دے واسطے ہی پانی دی گھٹ دے چھڈو۔ اینا پانی دین دے بجائے اینج تیر ماریے حضرت حسین دے بیٹے حضرت علی اصغر دے خلق جمدر آ کر کے تیر لگیے۔ حضرت حسین نے تیر نکالیا، بیٹا خباں دندر اللہ نو پیارا ہو گیا۔ اللہ دی قسمیں اینڈ بیٹے واسطے چھوٹی جی قبر کڈیے میرے حسین نے، بیٹا دفنا دیتا۔ آسمان وال منہ کر کے کہندے نے، مالکا صبرن علی قضائکا، صبرن علی قضائکا، صبرن علی قضائکا، لا الہ سواکا۔ اللہ سونیا ہم تے میرا معصوم علی اصغر بھی کٹ گئے، پتر علی اکبر بھی کٹ گئے، قاسم بن حسن بھی کٹ گئے، عبداللہ بن حسن بھی کٹ گئے۔ اللہ دی قسم میں تے تاریخ جمدر پڑھئے، حضرت حسین رضی اللہ خدان کو دے بھتیجے عبد
عبداللہ بن حسن این کر کے ایک بدبخت حضرت حسین تے وار کر لگئے، بھتیجے نے اپنا بازو اگے کر دیتا ہے، اللہ عبداللہ بن حسن دا بازو کٹ کے زمین تے ڈگ پیا۔ حضرت حسین نالے رو پیتے نالے فرماندے نے بیٹا صبر کر، اس تکلیف تو بعد منو کوئی تکلیف نہیں آئے گی، بیٹا منو امید ہے ان قریب اپنے پیارے نو جا کے مل جائیں گا۔ حضرت حسین نے سب کچھ برداشت کر کے ایک کوئی پیغام دیتا ہے، صبر دا دامن نہیں چھڑنا، کیونکہ نہ حضرت فاطمہ کونو میرے محمد پاک کونو قرآن سنے، وَذْكُرْنَا مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ اللہ حضرت حسین اینے کر کے زخمی ہو گئے نے، 33 یا 34 تیرہ تلواران دے زخم لگے نے۔ حسین حضرت حسین رضی اللہ خدا عنہ زمین تے گر گئے نے۔ ایک ظالم اینے کر کے اگے بڑھئے، حضرت حسین دے پیڑ جندر نیزہ ماریے، پیڑ جندروں نیزہ پار ہو گیا ہے۔ ایک بدبخت نے میرے حسین دی گردن کٹ دیتی ہے، خبراں خیمیاں تک پہنچ گئیاں نے، جاؤ پڑھو تاریخ۔ اللہ دی قسمیں حضرت حسین نے اپنیاں پیڑاں نو بھی وصیت کی تھی، اپنیاں بھتیجیاں نو بھی وصیت کی تھی، اپنے گھر والیاں نو کیا، میں اگر شہید کر دیتا جاواں بہن زینب میری شہادت دے بعد انج صبر کر کے وکھانے جی میں ساڈی اماں فاطمہ نے ساڈے نانے محمد دی وفات تے صبر کر کے وکھائے۔ پھر خیمے والیاں خیمے چو باہر نہیں آئیاں، وال نہیں کھولے، اپنے گریبان چاک نہیں کیتے، اپنے سینے نہیں پٹے، وجہ کیے اینا بھی پڑھیا سی وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ۔ اللہ اللہ اے خو پیغام اپنے بیٹے نو قرآن یاد کرا دے، اللہ دی قسم صابر بن جائے گا۔ اپنی بیٹی نو قرآن پاک پڑھا دے، صابر بن جائے گا۔ اپنی اولاد نو قرآن پاک پڑھا دے، مشرک نہیں رہے گا۔ اپنی اولاد نو قرآن پاک پڑھا دے، بدتی نہیں رہے گا۔ اپنی اولاد نو قرآن پاک دا ترجمہ پڑھا دے، لالچی نہیں رہے گا۔ اپنی اولاد نو قرآن پاک دا ترجمہ پڑھا دے، غیبت نہیں کرے گا۔ اپنی اولاد نو قرآن پاک دا ترجمہ پڑھا دے۔ میرے کو وقت تھوڑا نہیں تے میں ترجمے دی اہمیت بیان کردہ۔ اللہ دی قسمیں اللہ نے قرآن دے اندر لا دی تلوار ایسی چلائیے، لا کہہ کر کے شرک دا خاتمہ کر دیتے، لا کہہ کر کے بدعت دا خاتمہ کر دیتے، لا کہہ کر کے قتل دا خاتمہ کر دیتے، لا کہہ کر کے لا تقتلوا النفس التی، یہ اللہ فرماتے ہیں لا تقربوا مال الیتیم ولا تقربوا الفواحش لا تقربوا الزنا۔ میں قرآن دیاں لا والیاں تو بڑا بڑا وقت درکار ہے۔ بھائیو اپنے بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو خود قرآن پاک دا ترجمہ پڑھو، معاشرے جندروں برائیاں مک جان گیاں، معاشرے جندروں بے خیائیاں مک جان گیاں۔ قرآن تو آئیاں دیندہ پہ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ اللہ قرآن پاک پڑھو گے انشاءاللہ دل جندر سے صحابہ دی محبت پیدا ہوئے گی۔ قرآن پاک پڑھو گے دل جندر اہل بیت احترام پیدا ہوئے گا۔ قرآن پاک دا ترجمہ یاد کرو گے ماں باپ تے فرما بردار بنن گے۔ انگلش دا ترجمہ بیٹے نو سکھا دیتے، قرآن پاک دا ترجمہ نہیں سکھایا۔ ایک وجہ باپ بوڑھا ہو گیا، بیٹا جوان ہو گیا، باپ دی چار پائی کروں چوکے باہر دروازے کے ڈا چھڑی ہے۔ نتیجہ اے ہوئی ہے انگلش سکھا دیتی ہے، قرآن پاک نہیں سکھایا، دین نہیں پڑھایا، اسلام نہیں پڑھایا۔
جو مقصد سی، جو مشن سی وہ بلا دیتا. وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر. میں پچھلے دنوں مظفر گڑھ دے علاقے دا واقعہ ویکھیا. سکے بیٹے نے ماں دی گردن تن تو جدا کر دیتی. اس قدر ظلم ہو رہی ہے. وجہ کی ہے؟ اسی اپنی اولاد دی تربیت نہیں کر سکے. میں تے اکثر کہندا ہوں نا، میں اپنے بیٹے واسطے کوٹھی بنا دیتی، بنگلہ بنا دیتا ہے، دکاناں بنا دیتیاں نے، مل لگا دیتی، فیکٹری بنا دیتی ہے. اگر اپنی اولاد دی میں قرآن والی تربیت، دین والی تربیت نہیں کر سکے، اپنی اولاد واسطے کھڈے کھود کے جا رہے ہاں، اپنی اولاد واسطے گڑے کھود کر کے جا رہے ہاں. یہ مطلب ہے میرے جان دے بعد میرا بیٹا نماز نہیں پڑھ سکتا، میرے جان دے بعد میری اولاد قرآن پاک نہیں کھول سکتی، میرے جان دے بعد میرا بیٹا مسجد دے اندر نہیں جا سکتا، کیونکہ میں کوٹھی بنا دیتی ہے، بنگلہ بنا دیتے، کارخانہ لگا دیتے، فیکٹری لگا دیتی ہے، لیکن اپنے بچے نو نہ مسجد دا رخ دیتا، نہ قرآن پاک دی تعلیم دے سکیا. لمحہ فکری ہے بھائیو، سوچن والی بات. اسی مسلمان کوئی بھی گاڑی خریدیے نا، ادھر میرے وال تو جو آخری گل کر لگا، کوئی بھی گاڑی خریدیے نا، وہ دے نال ایک بک مل دی، یا کوئی بھی مشینری کہہ لو، وہ دے نال ایک کتاب مل دی، ایک بک مل دی ہے. وہ دے اتے لکھیا ہوندے کہ ایک کیویں چلنی ہے، کیویں چلنی ہے، استعمال کیویں کرنا ہے. تے رب نے سانو بنائے تے ساڈی زندگی دا نظام چلان واسطے، سانو زندگی گزارن واسطے قرآن پاک کتاب دیتی ہے. انہوں پڑھ کے زندگی گزارنی ہے، انہوں سیکھ کے، انہوں سمجھ کے زندگی گزارنی ہے. اور اہل بیت دیاں زندگیاں دا پیغام ہے. اللہ دی قسمیں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا تو لے کر کے امام زین العابدین تک، امام جعفر تک، امام موسیٰ کاظم تک زندگیاں پڑھو. انہاں دی زندگی کے اندر اگر کسی چیز دی کثرت نظر آئے گی تے قرآن پاک دی تلاوت نظر آئے گی. اور میں تے اے بھی پڑھے کربلا دے میدان دے اندر، ادھر پتر شہید ہوندے پیسن، ادھر بیبیاں خیمیاں دے اندر بیٹھ کے قرآن پاک دیاں تلاوتاں کر دیاں پیاں سن. وجہ کی ہے وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا. اللہ کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے. انشاءاللہ تفصیلی گفتگو بھائی حافظ شوکت صاحب کہہ رہے سی اکتوبر دے اندر کانفرنس کرانی، میں تے انشاءاللہ حافظ محمد یوسف سوری صاحب تشریف لے آن گے تے انشاءاللہ پھر تفصیلی گفتگو کران گے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین. ہاں جی اچھا. مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں. مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں. میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں. خدا جان کیسی یہ گئے میزبانی، 72 پیاسوں کا گئے بند پانی. نہر فراتی پہ پیکرے لگے گئے، نہر فراتی پہ پیکرے لگے گئے. میں کوثر کا مالک بنایا گیا ہوں. مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا. بابا علی میرا ماں فاطمہ گئے، میں بھائی حسن کا نانا خیر الورا گئے. میرے کوفہ والو مراتب تو سمجھو، میں امام مقدس بنایا گیا ہوں. مجھے کوفہ والو
مسافر نہ سمجھو میں آیا نہیں گم بلایا گیا جو چکتا تھا سر بارگاہ الہ میں بوگی سر قلم ہو گیا کربلا میں بگشت بری میں مکان بن رہے گئے بگشت بری میں مکان بن رہے گئے میں اجڑا نہیں گم بسایا گیا ہوں مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں گم بلایا۔ اللہ تعالیٰ ساڈا مل بیٹھنا احباب دا اہتمام کرنا انتظام کرنا حاجی محمد حنیف صاحب دی یہ کاوش انہاں دے طلباء دی کاوش اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اس مسجد نو اللہ تعالیٰ تا قیامت مسجد مدرس کاری محمد لقمان صاحب ساڑے بھائی اللہ انہاں دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور تہاڈا سارے دا محبت نال تشریف لینا لے کے آنا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دے نال نوازے۔ سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہم ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا اللہم ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا اللہم ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث رب ارحمہما کما ربیانا صغیرا رب ارحمہما کما ربیانا صغیرا رب ارحمہما کما ربیانا صغیرا اللہم اغفر لہم وارحمہم انک انت الغفور الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔